یا رب دے یا رب دے روپ وچ ماں ہے۔ اور میں جیہے نالائق بندے نوں جدوں تسی سندے ہو نا، تے مینوں اک مڑ اپنا آپ یاد آ ویندا پئی سناں جدن دعا تاں رو پونا، تھاں تھاں تے ماں پیو یاد آ۔ مڑ بابے واسطے شعر کہ سناں جدن دعا تاں رو پونا، تھاں تھاں تے ماں پیو یاد آندا ہے۔ جداں لوکی عزت مآب لکھیندن، میرے ناں تے ماں پیو یاد آندا ہے۔ ہائے ہائے ہائے، واہ۔ جداں لوکی کیا کہنے۔ عزت مآب لکھیندن میرے ناں تے، میرے ناں تے ماں پیو یاد، ماں پیو یاد آندا ہے۔ اور منظر ویکھنا کہ جداں شام دے ویلے بال اپنا سمے ہاں تے۔ کیا کہنے۔ استاد جی، ذات پڑھو استاد جی۔ سناں جدن دعا تاں رو پوندا ہے۔ آہا۔ تھاں تھاں تے ماں پیو یاد آندا ہے۔ واہ۔ جداں لوکی عزت مآب لکھیندن، میرے ناں تے ماں پیو یاد آندا ہے۔ واہ۔ تے جداں شام دے ویلے بال اپنا، اچھا، سمے ہاں تے ماں پیو یاد آندا ہے، سمے ہاں تے ماں پیو یاد آندا ہے، ہتھیں اپنے لائے ہوئے بوٹیاں دی بہواں چھاں تے ماں پیو یاد۔ ہائے ہائے۔ کیا؟ ہتھیں لائے ہوئے اپنے بوٹیاں دی بہواں چھاں تے ماں پیو یاد آندا ہے۔ تے مینوں یاد ماں پیو کیوں آندا ہے کہ مینوں بچپن وچ ہر بندے اک کھیڈ کھیڈی ہوئی ہے۔ جی، جی۔ جس کھیڈ کھیڈی ہوئی، میری پہلی سطر تے ہک واری مینوں داد دے چھڈے، مینوں پتہ لگ جاسی۔ اس کھیڈ کھیڈی۔ تے میں کی سکھیا تے تساں کی؟ یسو پنجو ہار کبوتر ڈولی ایہدی تھاں۔ ہائے ہائے ہائے، واہ جی واہ، واہ جی واہ۔ میرا درس ویکھنا کہ مینوں درس ملیا کی۔ بابا۔ یسو پنجو۔ پنجو ہار کبوتر ڈولی ایہدی تھاں، انگلیاں تے ماں یاد کرائے پنج تن پاک دے ناں۔ ہائے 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 ہائے۔ بھائی سبحان اللہ۔ یسو پنجو ہار کبوتر ڈولی ایہدی تھاں، انگلیاں تے ماں یاد کرائے پنج تن پاک دے ناں۔ واہ۔ تے دل دے ویہڑیوں جد وی اٹھے، اٹھے ایہہ آواز، رب ویکھن تے دل بن جاوے، ویکھ لویوے ماں۔ واہ۔ قمر زمانے تے سوچ پھیری، گل آلی تینوں۔ اے سبحان اللہ۔ ہائے ہائے ہائے۔